قربان جاواں حضرات دی وقار طرح غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی پاک دے صحابہ نال پیار کرنے والو مسلمانوں رب کائنات دا قرآن اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اللہ فرماندے نے اے ایمان والیو اتقوا اللہ اپنے اپنے دلاں اندر اللہ دا ڈر پیدا کرو حق تقاتہ ولا تموتن اللہ اکبر اللہ او مسلمانوں اللہ دا ڈر انجدا رکھنے اللہ دا ڈر انجدا رکھنے جدوں تو دنیا تو جاویں اللہ دی قسم مسلمانوں کے جاویں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ اللہ کولوں ڈرن دا جویں حق انجدا ڈرنے ولا تموتن الا وانتم مسلمون اللہ فرماندے نے تسی اونی دیر تک مرو نا جنی دیر تک مسلمان نہ ہو جاؤ مومن نہ ہو جاؤ اے لوگوں اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ لعلکم تتقون اللہ فرماندے نے مسلمانوں اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد اللہ فرماندے نے ہر بندہ جڑا ایمان لے کے آئے اتقوا اللہ فرمایا میرا ڈر اپنے دل اندر رکھے اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد اگے اللہ فرماندے نے ہر مسلمان نو سوچنا چاہیے ہر انسان نو سوچنا چاہیے انہیں اپنے کل دیاں کی فکراں کیتیاں نے اپنے کل دی کی تیاری کیتی گے اللہ سونیا اج اتوار دا دن نے تے تسی کی سوار دی گل کر رہے ہو اج سوار دا دن نے تسی منگل دی گل کر رہے ہو فرمایا نا میرا بندہ میں تے اس کل دیاں گلاں نہیں کر رہا ماں میں اس کل دیاں گلاں کر رہا ماں اج تیرا نام عمران کل جناب ڈیڈ باڈی ہوئے گا اج تیرا نام ابو بکر کل ڈیڈ باڈی ہوئے گا اج تیرا نام زید کل ڈیڈ باڈی ہوئے گا کل میت ہوئے گا او مسلمانوں آج تو بازار اندر جانے لوکی آندے نے چودھری صاحب آ گئے نے لوکی آندے نے وڈیرا صاحب آ گئے نے لوکی کہندے نے چودھری صاحب آ گئے نے پر لوگوں اللہ فرماندے نے ایک ایسا ویڑا آن والے ایک ایسا ویڑا آن والے جدوں تو دنیا تو جائے گا لوکاں نے نہیں کہنا اللہ دی قسم چودھری صاحب آ گئے وڈیرا صاحب آ گئے بلکہ لوکاں نے کہنے اللہ اکبر اللہ میت آ گئی جنازہ آ گئے اللہ فرما دینے میرا بندہ اس کل دیاں فکراں کر میرا بندہ اس کل دیاں فکراں کر اس کل دیاں سوچاں کر وَلْتَنْظُرْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ لِغَدْ وَاتَّقُوا اللَّهَ اللہ اکبر اللہ او مسلمانوں اللہ دی قسم اٹھا کے کہنا وا جنہاں لوکاں دے دل اندر اللہ دا ڈر آ جاندے اللہ دا تقوی آ جاندے پھر دنیا دے کسی انسان دا ڈر دل اندر نہیں رہندا دنیا دے اندر کسی انسان دا ڈر دل اندر نہیں رہندا اللہ دی قسم اٹھا کے کہنا وا بے شمار ایسے واقعات جنہاں نے اللہ دی زمین تے بڑا بگاڑ پھیلایا جنہاں نے اللہ دی زمین تے بڑی قتل و غارت کیتی گئے پر مسلمانوں رو کے اللہ دے در تے آئے نے مالکا ہے تے بڑے گناہگار
गुनहगारां है ते बड़े सियांकारां पर अल्लाह तेरी रहमत बड़ी वसी है अल्लाह तेरी रहमत बड़ी वसी है गुनाहां दियां पंडां लैके आ गईयां गुनाहां दियां पंडां लैके आ गईयां अल्लाह माफ़ी मंगण वास्ते आ गईयां ओ मुसलमानों अल्लाह दे नबी फरमाते ने एक बंदे ने बनी इसराइल दे बंदे ने 99 नूं कतल कर दिता ते एक बंदे कोल पुछण गया अल्लाहु अकबर अल्लाह मैं 99 बंदियां दा कतल कीता है क्या मैनू माफ़ी हो सकदी है क्या मैं अल्लाह मैनू माफ़ कर देवेगा इन्हें आख्या तैनू अल्लाह ने कदी माफ़ नहीं करना जा परां दफा हो जा ओ मुसलमानों ये 99 कतल करने वाले नू गुस्सा आया ते इन्हें जनाब उन्होंने भी मार दिता 100 पूरा कर दिता फिर किसी आलम दीन को मसला पूछण वास्ते गया उन्हें आखिया वो जेड़ा रब अल्लाह दी कसम वे गुनाहगारां नू माफ़ करने वाला तू है ते बड़ा गुनहगार है गुनहगार पर उस मेरे रब दी रहमत बड़ी वसी है उस मेरे रब दी रहमत बड़ी वसी है ला तक ना तू मिर रहमतिल्लाह अल्लाह दी रहमत तू ना उम्मीद ना होया करो ओ मुसलमानों अल्लाह दी कसम वाकया लंबा है अल्लाह कोल माफ़ी मंगी है अल्लाह ने माफ़ कर दिता ये 100 कतल करने वाले नो अल्लाह ने माफ़ कर दिता अगर समझ नहीं आएंगे सही बुखारी दा वाकया तेरे सामने बयान करा अल्लाह दी कसम जुल्किफल नामी बंदा जेड़ा हर रोज़ ही नई औरत दे नाल ज़िना कर दे बदकारी कर दे इतना वड्डा सियांकार है इतना वड्डा गुनहगार है अल्लाह दे नबी फरमांदे ने हर रोज़ ही नई औरतां दे नाल ज़िना कर दे इन्नियां औरतां दे नाल बदकारी कर दे अल्लाहु अकबर अल्लाह दी कसम उठा के कहना वा ओ मुसलमानों एक दिन इंदी कज़न इंदे कोल आई है आके आंदी है जुल्किफल मैनू पैसों की जरूरत पै गई है कोई पैसे दे छड़ जुल्किफल आंदा है बीबी पैसे देवांगा जरूर देवांगा पर पहले मेरी एक शरत है ये बीबी कहन लगी केड़ी शरत है ये आंदा है मेरी शरत है तैनू मेरे नाल बदकारी करनी पैगी मुँह काला करना पैगा मुसलमानों बीबी ने गल सुनी गए पैरों थलों जमीन निकल गई बीबी दियां हावां बुलंद हो गई दौड़ी दौड़ी घर अंदर चली गई है लेकिन मजबूर है बच्चे भुखे मर रहे ने अल्लाहु अकबर अल्लाह बच्चे भुखे मर रहे ने बच्चियां दा रोना वेखिया दौड़ के फिर जुल्किफल कोल आई है हाँ की आंदी है जुल्किफल मैनू तेरी शरत मंजूर है ते जुल्किफल आंदा नी बीबी आ जा कमरे अंदर अल्लाहु अकबर अल्लाह कमरे अंदर ले गएगा बीवी दे करीब बीबी दे करीब हथ कीता ते बीबी कम्मन लग पई है जुल्किफल आंदा नी बीबी कंबदी क्यों पई है इत्थे चौधरी दा डेरा है इत्थे वडेरे दा डेरा है इत्थे पुलिसां नहीं आंदियां इत्थे छापे नहीं पैंदे इत्थे कोई पुछ दस कोई नहीं बीबी डरदी क्यों पई है बीबी ने आखिया जुल्किफल मैं लोकां तो नहीं डरदी मैं लोकां तो नहीं डरदी मैनू ते उस रब दा डर आ रहा है जिस रब ने मैनू पैदा कीता कल क़यामत वाला दिन होवे ओ अल्लाह मैनू किते पुछ ना लवे नी मेरी बंदिए पैसियां पिछे इज्जत लुटा के आ गई है जुल्किफल मेरा की बनेगा अल्लाहु अकबर अल्लाह जुल्किफल ने गल सुनी गए पैरों थलों जमीन निकल गई रोन लग पिया जुल्किफल दियां चीखां बुलंद हो गईयां जुल्किफल आंदा नी बीबी पैसे फड़ ले जा चली जा अपनी जरूरत पूरी कर ले अपनी हाजत पूरी कर ले ते जुल्किफल अल्लाह दी कसम वुजू कीता मुसल्ले ते आया अल्लाह सोनिया है ते बड़ा गुनहगार है ते बड़ा सियांकार पर अल्लाह मैनू अपना बंदा बना ले अल्लाह मैनू अपना बेली बना ले अल्लाह मैं तौबा करना वा अज तू बाद कोई भी इंज दा काम नहीं करांगा अज तू बाद कोई भी इंज दा काम नहीं करांगा ओ मुसलमानों
ذوالکفل نے وضو کیتا ذوالکفل نے وضو کیتا مسلے تے آیا 2 رکعتاں پڑھن لگیا اللہ اکبر اللہ جدوں 2 رکعتاں پڑھیاں تے نماز پڑھدیاں روح پرواز کر گئی اللہ اکبر اللہ او مسلمانوں ہن لوکاں نوں تے پتہ کوئی نہیں اے اتنا نیکوکار ہو گیا سی اللہ کولوں ڈرن والا اللہ دا بندہ بن گیا سی اللہ نے لوکاں دی اے گل دا مغالطہ دور کرن واسطے اللہ نے دنیا تے بھی کھا چھڑیا اپنے فرشتیاں نو بھیجیا فرمایا میرے فرشتیوں جاؤ ذوالکفل دے مکان دے متھے تے لکھ کے آؤ اللہ نے ذوالکفل نو معاف کر دیتا ہے اللہ نے ذوالکفل نو جنت دا حقدار بنا دیتا ہے او مسلمانوں اللہ کول جڑا بندہ ڈر جاندے اللہ دا ڈر جڑا بندہ دل اندر رکھ لیندے اللہ دی مینوں قسم ہے جتنا مرضی گنہگار ہوے اللہ اپنے بندے نو معاف کر دیندے اللہ اپنے بندے نو معاف کر دیندے آئیے ذرا غور کیجئے ایک اور واقعہ بیان کراں حضرت عبید بن عمیر رحمت اللہ علیہ او مسلمانوں کون عبید بن عمیر اللہ کولوں ڈرن والا اللہ دا ڈر اپنے دل اندر رکھن والا ہر وقت اللہ کولوں ڈرن والا اللہ اکبر اللہ اللہ دی قسم اٹھا کے کہنا وا اللہ دا ڈر دل اندر رکھن والا حضرت عبید بن عمیر رحمت اللہ علیہ او مسلمانوں مکے اندر ایک خاتون رہندی ہے ایک دن شیشہ ویکھ رہی ہے ایک دن شیشہ ویکھ رہی ہے شیشے اندر اپنا چہرہ ویکھ رہی ہے بڑی خوبصورت بی بی ہے تے اپنے آپ تے بڑا مان کر دی ہے اپنے آپ تے بڑا ناز کر دی ہے اوے لوگوں اپنے خامد نو کہن لگے اللہ دیاں بندیا مکے اندر کوئی ایسی بی بی ہوئے گی پلا جڑی میرے حسن دا مقابلہ کرے جڑی میرے حسن تے جمال دا مقابلہ کرے اندہ خامد کہن لگا کوئی ایسا بندہ نہیں جڑا تیرے حسن تے جمال دا مقابلہ کرے تے بی بی کہن لگے کوئی ایسا بندہ ہوئے گا جڑا ایسی خوبصورت بی بی ویکھ کے اللہ اکبر اللہ او دے دل اندر گناہ دا خیال پیدا نہ ہوئے او مسلمانوں اندہ خامد کہن لگا اللہ دیئے بندیے اور تے کسے دا پتہ کوئی نہیں اور تے کسے دا پتہ کوئی نہیں ہاں مکے اندر ایک اللہ دا ولی رہندے ایک اللہ دا بندہ رہندے جڑا اللہ کولوں بڑا ہی ڈردے جڑا اللہ کولوں بڑا ہی ڈردے اللہ اکبر اللہ اس بی بی دے دل اندر شرارت آئی ہے اللہ دی قسم بنو سنگار کر کے نویں کپڑے پا کے اللہ دے ولی کولے گئی ہے تے اللہ دے ولی اللہ دی قسم قرآن دیاں تلاوتاں کر رہے ہیں مسجد نکر اندر بیٹھ کے قرآن دیاں تلاوتاں کر رہے ہیں او مسلمانوں اے بی بی نقاب کر کے اللہ دے ولی کولے گئی ہے اللہ دا ولی قرآن دیاں تلاوتاں دے اندر مصروف ہے انہیں اشارہ کیتا اللہ دا ولی گل سنن واسطے آیا جدوں قریب گئے نے اس بی بی نے اپنا نقاب ہٹایا اپنا حسن و جمال ظاہر کیتا اللہ دا ولی نی بی بی اللہ کولوں ڈر جا اللہ کولوں ڈر جا تے بی بی گاندی گئے اللہ اکبر اللہ اے عبید بن عمیر جی مینوں تیرے نال بدکاری تینوں میرے نال بدکاری کرنی پے گی تیرے نال بدکاری کرنی پے گی نہیں تے میں اللہ اکبر اللہ ہنج کر کے شور شرابہ مچا دیواں گے او مسلمانوں اللہ دا ولی کہندے نی بی بی تے نہ بدکاری کراں گا ضرور کراں گا پر بی بی میری ایک شرط ہے اے بی بی کہن لگی اللہ اکبر اللہ کی شرط ہے حضرت عبید بن عمیر فرماندے نے میں 3 تو 4 سوال تیرے کول کراں گا اگر انہاں 3-4 دا سوالاں دا جواب دے چھڑیں گی میں تینا بدکاری کر لواں گا او مسلمانوں حضرت عبید بن عمیر نے پہلا سوال کیتا آکھیا نے بی بی
جدوں تیری روح نکلن دا وقت ہووے فرشتہ تیری روح کڈ رہا ہووے تو دنیا تو جا رہی ہووے کیا تو پسند کرے گی میں تیرے نال بدکاری کراں اے بی بی کہن لگی اللہ دیاں بندیاں کدی بھی برداشت نہیں کران گے او مسلمانوں حضرت عبید بن عمیر نے دوسرا سوال کیتا فرمایا نہیں بی بی جدوں تو قبر اندر جاویں فرشتہ تیرے کولوں سوالاں دا جواب کرن واسطے آوے من ربو کا تیرا رب کون ہے من دینو کا تیرا دین کی ہے من نبیو کا تیرا نبی کون ہے نی بی بی اس ویلے برداشت کرے گی میں تینا زنا کراں میں تینا بدکاری کراں بی بی کہن لگی اللہ دیاں بندیاں کدی بھی برداشت نہیں کران گے کدی بھی برداشت نہیں کران گے کدی بھی جناب بدکاری دا خیال دل وچ نہیں لے آواں گے حضرت عبید بن عمیر فرماندے نے اللہ دیے بندیے تیسرے سوال دا جواب دے جدوں کل قیامت والا دن ہووے نفسا نفسی دا عالم ہووے میدان معاشر دے اندر انج کر کے پل صراط تو لنگن لگے تے تینوں پتہ نہ ہووے میں جناب میں تھلے ڈگ جانے کہ میں اگاں جنت اندر چلا جانے ادوں پہ پسند کریں گی میں تیرے نال بدکاری کراں اے بی بی کہن لگے اللہ دیاں بندیاں کدی بھی برداشت نہ کران گے کدی بھی پسند نہ کران گے اس ویلے میں نہ کوئی بدکاری کرے اے اللہ دا ولی کہندا ہے اللہ دیے بندیے آخری سوال دا جواب دے کل قیامت والا دن ہووے انج کر کے اللہ دی بارگاہ لگی ہووے اللہ دی بارگاہ لگی ہووے تے انج کر کے اعمال نامے سجے کھبے ہاتھ اندر دتے جاندے ہون اودوں برداشت کرے گی میں تیرے نال بدکاری کراں ادو پسند کرے گی میں تیرے نال زنا کراں اے بی بی کہن لگے اللہ دیاں بندیاں کدی بھی برداشت نہ کران گے کدی بھی پسند نہ کران گے تے بی بی دیاں ہاواں بلند ہو گئیاں بی بی دیاں چیخاں بلند ہو گئیاں اللہ دیاں ولیاں مینوں معاف کر دے اللہ دیاں ولیاں مینوں معاف کر دے اللہ دا ولی کہندا ہے نہیں بی بی میرے کول معافیاں نہ مانگ اس پروردگار کول معافیاں مانگ لے جس رب نے تینوں پیدا کیتا ہے جس رب نے مینوں پیدا کیتا ہے جس رب نے پوری انسانیت نو پیدا کیتا ہے نہیں بی بی اس رب کول معافیاں مانگ لے بی بی دے دل اندر اللہ دا ڈر آ گیا اللہ دا تقوی آ گیا دوڑ دی اپنے خامد کولے آئیے اپنے خامد نو آ کے کہندی گئے اللہ دیاں بندیاں اسی سارے بیکار ہاں اسی بیکار زندگی گزارے ہاں ساڈے نام مال اندر پتہ نہیں کتنے گناہ ہون گے پر اج اللہ نے ایسے بندے نال ملاقات کروائی ہے جس بندے نے اللہ دی قسم میرے دل دی دنیا بدل دیتی اللہ نے اس بندے دی ملاقات دی وجہ تو میرے دل دی دنیا بدل دیتی گئے او مسلمانوں اللہ نے دل دی دنیا بدلیں گے اوہی بی بی جڑی انج کر کے گناہ کرن والی بناؤ شنگار کر کے بازاراں دی زینت بنن والی ہر وقت گناہ دے اندر مشغول رہن والی بی بی 5 وقت دی نمازی بن گئی ہے قرآن پڑھن والی بن گئی ہے نمازاں پڑھن والی بن گئی ہے او مسلمانوں اے ہے اللہ دا ڈر اے ہے اللہ دا تقوی جس بندے دے دل اندر آ جاندے اللہ دل دی دنیا بدل دیندے اللہ دل دی دنیا بدل